جو اوتار تھی ويو سن کو تن تجو سن کو تن تجو حقدار تھی ويو نقم تو اے ناصر پورا ملک سلامی مہربانی جنو بشر پرندہ حیوان جن غلامی رب کی رضا جو مالک رب کی رضا جو مالک مختار تھی ویو نبیا معراج میں ولیا باہر سو نبیا پردے اندر ولیا ان راز کے دسی اج ان راز کے دسی اج عمر تھی ویو زندہ سما رکھت تے آیا کرے جنازو مولا مری ولله ان جو پڑھو تنالو تکبیر تے لگن سا تکبیر تے